اللہ دے نبی دا تخت ہوا چ اڑدا جا رہا، نیچے سمندر سی، سمندر چ لہراں اٹھیاں، ہوا نو حکم دیتا میرا تخت زمین تے اتار، سمندر دے کنارے تخت اتریا۔ اللہ دے نبی نے ایک جن نو حکم دیتا کہ اے جن چھلانگ مار تے سمندر دی تہہ چ ویکھ کے آ، کہ لہراں اتنیاں بلند کیوں ہو رہی ہیں؟ جن نے چھلانگ لگائی تے آ کے عرض کیتی نبی اللہ جتھوں لہراں پیاں اٹھدیاں نا اتھے جان دی میری جرت کوئی نہیں، اس سمندر دے وچ کئی میل دور پانی دے اندر جگہ میں اتھے نہیں پہنچ سکتا۔ اللہ دے نبی نے اس طرح کر کے اپنے لشکر وال چھاتی ماری تے اپنے وزیر حضرت آصف بن برخیہ ہے بھی انسان ہے ولی جد کل اسم اعظم سے، آپ نے انہوں حکمن اشارہ کیتا کہ چھلانگ مار، انہیں چھلانگ مار دیتی۔ انہیں یہ نہیں عرض کیتی نبی اللہ جتھے جنہ دا سردار ڈوب کے مر چلے سی، میں تے انسان ہاں، میں کدھر ڈوب کے نہ مر جاواں۔ پر جب مرشدہ نے اشارہ کیتا نا، انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں چھلانگ مار دیتی۔ اے دریائے جہلم کشتی پہ پار کرے تے کشتی چ 3 بابے بیٹھے۔ پہلا بابا کون ہے؟ تاجدار چورا شریف، میرا مرشد خانہ، 72 گدیاں دا پیر خانہ تے لکھاں مریداں دا پیر، آل رسول نسل رسول خون بطول، حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ تاجدار چورا شریف۔ ایک آپ بیٹھے کشتی چ، دوسرا آپ دے خادم بابلی شریف گجرات دے تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب چورا شریف دے خلفاء چوں نے آپ بیٹھے۔ تیسرا بابا جی دا خادم سی، اکھاں تو نبینہ سی، وہ دا نام سی حافظ مہر دین۔ کشتی جدو دریائے جہلم دے درمیان چ گئی نا تو بابا مہر دین کہنے لگا حضور اے دریا کننا کو ڈونگا ہوندا ہے؟ بابا جی فرمان لگے حافظہ آپ پہ چھال مار کے دیکھ لیں کننا کو ڈونگا ہوندا ہے۔ وہ حافظ جیوں نے حافظ نے نا آؤ ویکھیا نہ تو اکھاں تو نبینہ پر انہیں پانی کی چھال مار دی تھی۔ حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے رون لگ پے۔ بابا جی حضور فرماندے نے رونا کیوں ہے؟ عرض کی حضور تواڈی اکھیں نے چھال مار دیتی ہے تو انہوں تیرنا کوئی نہیں جاؤندا، اکھاں تو نبینہ ڈب کے مر جائے گا۔ تے بابا جی تاجدار چورا شریف مسکرا کے فرماندے نے جدی آکھے چھال ماری انہیں کوئی ڈبن دینا؟ فرمایا جدی آکھے چھال ماری انہیں کوئی ڈبن دینا؟ کشتی کنارے لگی تے حافظ مہر دین سکم سکا کنارے کھلوتا۔ خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے قریب جا کے فرماتے ہیں حافظہ اوے اکھاں تو نبینہ ہے، اوے انیاں تینوں تے تیرنا بھی نہیں آوندا تے تیرا لوں بھی گلا نہیں ہویا، اے پار کیویں لنگے ہیں؟ حافظ مہر دین کہنے لگا عملہ والے آئے لنگ پار گئے، عملہ والے لنگ پار گئے، بے عملے گوتے کھان دے، غلام فریدہ اڈ بن نہیں دین دے، اندے کامل پیر جنان دے، اے غلام فریدہ اڈ بن نہیں دین دے، اندے کامل پیر جنان دے۔ اے بابا جی تاجدار چورا شریف دے قریب ایک گاؤں تے اتھے تبلیغی دورے تے گئے تے عصر دی نماز دا ویلا۔ بابا جی نے نا معراج شریف دا مہینہ سی تے معراج شریف تے تقریر کیتی تے پنڈ دے مولوی صاحب سانو معراج شریف نو نہیں سن مندے، معجزہ معراج دا انکار کردے سن۔ او مولوی صاحب آ کے بابا جی نو کہنے لگے بابا جی اے تساں معراج شریف تے تقریر کیتی تے نبی پاک آسماناں تو پار کیویں گزر گئے؟ ادھر عصر دی اذان دا ویلا سی، بابا جی نے فرمایا اذان پڑھو تے نماز پڑھ کے جواب دینے ہاں، سامنے دریائے اٹک پہ چلدا ہے۔ تے بابا جی نماز پڑھان لگے تے آپ نے فرمایا اگے بابا جی نماز خود نہیں سن پڑھان دے، کسی عالم دین نو کہنا تسی نماز پڑھاؤ میں، مگر اس دن فرمایا میں آپ نماز پڑھاواں گا۔ مصلی تے کھلو گے تے او مولوی صاحب نے آکھیا مولوی جی تسی میرے پیچھے کھلو کے نماز پڑھیو تے نماز اج ذرا دھیان نال پڑھیو۔ جدو عصر دی نماز شروع ہوئی نا تے بابا جی نے عصر دی نماز پڑھائی، پر جڑے پیچھے مقتدی سن او کہندے نے اسی دیکھ کے حیران ہو گئے، جدو نماز شروع کیتی سی ادو دریائے اٹک سامنے پہ چلدا سی، جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے پہ چلدا سی۔ مولوی جی اٹھ کے کھلو گئے تے آپ نے فرمایا مولوی جی پتہ لگا جے نماز دے وچ دریا کیویں پار کر گئے؟ انہاں کہا سرکار مینوں تے پتہ نہیں لگا دریا پار بھی ہو گیا۔ فرمایا تینوں دریا دے پار جان دا پتہ نہیں لگیا، محمد دے پار جان دا کیویں پتہ لگ سکدا ہے؟
کہ کملی والے کیویں پڑھ گئے سن غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جنا دے حضرت سلیمان علیہ السلام نے آصف بن برخیہ نو اشارہ کیتا کہ دریا وچ چھلانگ مار انہیں سمندر وچ چھلانگ لگائی نا تے باہر آ کے عرض کیتی حضور میں ویکھ کے آیا کہ سمندر دی تہہ دے اندر ایک موتی دا محل ہے اکو موتی سفید رنگ دے محل بنے اے لہراں اس محل چ اٹھ رہی ہیں علامہ صفوری رحمت اللہ علیہ نے لکھیا حضرت محدث ابن جوزی نے بھی لکھیا کہ آپ نے فرمایا کہ جنات نو نال لے کے جا کے او موتی دا محل سمندر چو نکال کے لے آؤ جدو سمندر چو نکال کے لے آئے تے اللہ دے نبی سلیمان نے عرض کی تھی یا اللہ ادھا ذرا دروازہ کھول ادھے ٹکڑے کر میں دیکھا اندر کی یہ میں تیری قدرت دا نظارہ کرنا چاہنا اللہ دے نبی نے جدو عرض کی تھی اس موتی دے 2 ٹکڑے ہو گئے اللہ دے نبی سلیمان علیہ السلام محل دے اندر گئے دیکھا تے ایک نوجوان اندر بیٹھ کے تسبیح پہ پڑھ دے آپ وہ قریب جا کے فرمان لگے السلام علیکم لگا سلیمان وعلیکم السلام آپ فرماتے نے تینوں میرا نام کنے دسے کہ لگا جڑا توانوں میرے کل بھیج سکتا ہے میں نے توڑا نام نہیں دس سکتا آپ وہ قریب بیٹھ کے فرمایا تو قدوں دا ہے عمر کنی کہ لگا ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کیتا تے تقریباً 2000 سال دی عمر بن گئی فرمایا اے موتی دے محل وچ کیویں پہنچے کہنے لگا نبی اللہ جدوں میں جوان ہویا تے ماں پہ بیمار ہو گئے میں اپنی ماں تے اپنے باپ دی خدمت شروع کر دی جدوں ماں وڈیری ہو گئی تے ماں دا آخری ویلا آیا تے میری امی نے آکھیا پترا ذرا گل سن میرے سینے تے لیٹ میں جاندی واری اپنے رب نال 2 گلاں کرنیاں حضور میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری امی نے ہاتھ چکے عرض کیتی یا اللہ میرے پتر میری بڑی خدمت کیتی میں پر آخری بیلے دعا کرنی ہے کہ میں ماما تے میرا دل کردا ہے میرا پتر قیامت نو دوزخ چ نہ سڑے تے میں راضی ہو کے دعا کرنی ہے میرے پتر نو ساری زندگی اپنی عبادت دی توفیق دے میرا بیٹا تیری عبادت کرے نو دوزخی نہ بنا عرض کی لجپال میری ماں نے دعا دیتی تے میری ماں دی روح پرواز کر گئی انہیں عرض کی جدو لجپال میری ماں ٹر گئی نا تے میں اپنے باپ دی خدمت شروع کرنی تھی تو باپ دا آخری ویلا آیا نا تے باپ نے بھی آکھیا پتر آ میرے سینے لگ میں رب نہ 2 گلاں کرنیاں ہیں میں باپ دے سینے تے لیٹ گیا تے باپ نے بھی عرض کی یا اللہ دی ماں بھی راضی گئی تے میں بھی راضی چلے ہاں یا اللہ دی ماں نے دعا دیتی سی ایک دعا میں بھی دے چلے ہاں ماں نے دعا کی سی عبادت دی توفیق دینی دوزخ چ نہ سڑے تے میں دعا یہ دینا انہوں عبادت دی توفیق اوتھے دے میں جتے شیطان بھی نہ پہنچ سکے انہوں شیطان دے شر تو محفوظ رکھی عرض کی تھی ماں بھی چلے گئی تے باپ بھی چلا گیا آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دے پاؤ پچھناؤں دے اے پیارے آئے پچھڑنے کون روبے مڑ تھوڑا اے سورو گاواں دا ایک روگ محمد اے جس دانا بچھوڑا بھائی سورو گاواں دا ایک روگ محمد اے جس دانا چھوڑا اے تر جانے دلدارے دلاں دے پتنو چھپے مہارا اے اجڑی بستی نظری آوے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں عرض کی دل جپالا میری ماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا ایک دن میں سمندر دے کنارے سیر پہ کردا سا اے موتی دا محل ویکھیا میں دے اندر چلا گیا او دن گیا اج دا آیا مینوں نہیں پتا میں زمین تے بسنا کہ آسمان تے بسنا اللہ دے نبی پھڑ کے سینے لا لیا فرمایا نوجوان بڑے نصیباں والا ہے تینوں ماں بھی دعا بھی لگ گئی تینوں باپ دی دعا بھی لگ گئی اللہ نے
تینوں اتھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنات دا سردار بھی نہیں جا سکیا فرمایا سمندر دیاں تیواں چ بسنا ہے دس تینوں کدے گوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا رو کے کہن لگا نبی اللہ آپ ہی کہندے ہو ماپیاں دیاں دعاواں لگ گئیاں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں لگ جان اتھے تے چڑے پانی بھی لگ جاندے